کدے سنا ہو؟ ہاں، ہاں، ہاں۔ ڈبہ پیک۔ ڈبہ پیک۔ ڈبہ پیک۔ Applied for. تاڑی سناؤ۔ ہائے، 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 ہائے۔ کہ تسی غیر دے حق وچ بولن دی کر ٹھیک تیاری گئے ہو۔ اوہ ہو ہو۔ میں آہنا اینج اے۔ واہ، واہ، واہ۔ تسی غیر دے حق وچ بولن دی کر ٹھیک تیاری گئے ہو۔ او میرے دل مجبور تے نفرت دے ٹوکے ہجر دے ماری گئے ہو۔ واہ واہ۔ اور میں حسرت نال روسیمیاں دی 100 ڈانگ اگاری گئے ہو۔ ہائے ہائے۔ او انجو سنگت دے ٹوٹے کیتے نیں جیویں لگ پٹ پٹواری گئے ہو۔ اوئے ہوئے، جیہڑا تاڑی نہ مارے، قسمے کنجوس ہے، قسمے کنجوس ہے۔ زوردار تاڑی۔ حمزہ وانا سنا۔ ہیں؟ استاد آخر استاد ہوندے۔ ہائے، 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 ہائے۔ اللہ حیاتی کرے۔ بادشاہ جی، جانو۔ تسی سارے آکھو تے میں ہک پرانا دوہڑا میں آکھاں۔ ہوئے ہوئے ہوئے۔ او میں دکھ نہ ویکھاں صدقے۔ واہ جی واہ۔ ہر دوہڑا پڑھساں جیہڑا اج تائیں نہیں پڑھا۔ لیکن میرا دوہڑا پچھاننا کوئی نہیں۔ اوئے ہوئے ہوئے۔ چھایا صاحب، کہ لج پال تے حسرت نہیں چاہندے، بن یار تجربے میں کیتے۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ توجہ۔ میں جانے لجپالاں نال وی سنگت بنائی اے تے نیچاں نال بنائی اے۔ واہ واہ۔ میں فرق تے وکھاونا نہیں دوہائیں دا جی۔ امان صاحب، لجپال تے حسرت نہیں چاہندے، بن یار تجربے میں کیتے۔ او کدی نیچ نہ میں اپنے بنیا تے ڈھائی مار تجربے میں کیتے۔ واہ واہ۔ اور سیفی، متاں سمجھیں نمک پلیتاں دے۔ ہاں ہاں۔ او ہو ہو۔ متاں سمجھیں نمک پلیتاں دے، دوئے چار تجربے میں کیتے۔ او میں دھپ تے چٹے نہیں کیتے، کئی وار تجربے۔ ہوئے ہوئے، کئی وار تجربے میں کیتے۔ تاڑی سنواؤ زوردار۔ بھائی فیضان قسم خوش آمد نہیں، پیر مانی شاہ جی، بادشاہ جی، مزہ آ رہیا جی۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، چیئرمین صاحب کوں طبیعت جڑی جی، تھکیڑے لہہ گئے جی، اے فرنٹ سیٹ والے جگاؤ جی۔ الیاس اعوان صاحب، واقعی عون کڑاہی والا تیرا بڑا ناں آنا تے ودھ دوہڑا سنے۔ ہو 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 ہو، ہوئے ہوئے ہوئے۔ ہوئے ہوئے ہوئے۔ جایا میرے خیال نہ سنے۔ میڈا دل ہائی۔ ہائے۔ اعوانا جت کے ہار ونجاں ہا۔ ہائے، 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 ہائے۔ ہوئے، ہوئے، ہوئے۔ صدقے۔ ہاں، گل جی ہوئی ہے۔ میرا دل ہائی جت کے ہار ونجاں ہا، تے مینوں ہرن توں پہلے ہی مار دتا ای۔ ہائے، ہوئے، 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 ہوئے۔ یار، تسی لوگ، اسی پڑھاں کتھے؟ میرا دل ہائی، مہربانی کرو۔ جوڑ کے، جوڑ کے سناؤ۔ زوردار تاڑیاں بڑا۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ آیا، عوام دا مینوں نہیں پتہ جی، شاعرا میری آخری لائن پہنچائی نا، میں سٹیج چھوڑ میں۔ اوہ ہو ہو ہو۔ ہائے، ہائے۔ میرا دل ہائی جت کے ہر ونجاں ہا، تے مینوں ہرن توں پہلے ہی مار دتا ای۔ واہ واہ۔ مینوں ہرن توں پہلے ہی مار دتا ای۔ اوئے ہوئے ہوئے۔ چس چائی ہا درد وچھوڑیاں دی، دکھ جرن توں پہلے ہی۔ اوہ ہو ہو۔ دکھ جرن توں پہلے ہی مار دتا ای۔ اور چھایا صاحب، کیہڑے کم حسرت لجپال کریندن۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ کیہڑے کم حسرت لجپال کریندن۔ او کم کرن توں پہلے ہی مار دتا ای۔ او انج تکیا یا غیر دے سنگ رل کے سانوں مرن توں پہلے ہی مار۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ جیہڑا تاڑی نہ مارے، میں دکھ لگسی، زوردار تاڑیاں دی۔ بسم اللہ، الیاس اعوان صاحب، بہت شکریہ جی۔ اللہ جناب دی حیاتی کرے نا، حوصلہ افزائی، عزت افزائی دا بے حد شکریہ۔ انج تکیا ای غیر دے سنگ رل کے سانوں مرن توں پہلے ہی مار دتا ای۔ اوئے ہوئے ہوئے۔ ہک دوہڑا چھایا صاحب میرے سامنے آ گیا، ہک ہی جائی تے پڑھا، لیکن ایہہ ہن میں سناونا ضرور۔ رہ گیا۔ ایہہ ٹھیک اے، حمزہ تیرے نام اے۔ ہاں، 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 ہاں۔ ایتھے کھلو کے سن، جے دانے نہ پجے تاں ماں دسے۔ ہائے، بانیئے مشاعرہ توجہ۔ حمزہ صاحب، ایہہ ٹھیک اے حسرت بختاں دے، نشے تینوں چڑھے ہوئے ہوسن۔ ہائے، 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 ہائے۔ نشے تے چڑھے تینوں چڑھے ہوئے ہوسن۔ او تساں غیراں نال رل کے روسیاں دے منصوبے گھڑے ہوسن۔ اور تیرے دل وچ نوٹ کے اکھیاں نوں بھاویں دشمن وڑے ہوئے ہوسن۔ او اجے بھورے میرے پیاراں دے تیرے دنداں وچ اڑے ہوئے ہوسن۔ ہائے، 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 ہائے۔ بھائی صاحب بسم اللہ جی۔ واہ، واہ، واہ۔ واہ استاد، واہ۔ تہاڈی مرضی اے، دوئے سنائی چا یا بس چا کراں؟ سناؤ، سناؤ۔ نہ، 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 کہ پروگرام ہے؟ تاڑی سناؤ۔ ہائے ہائے، پنڈ موٹھی والے اٹھا گئے ہو۔ ملک دائم۔ نہیں، نہیں، ہن پٹرول تے ہوئے۔ اچھا، ستی صاحب، ہک شعر، دو دوست ہوندے نا، ہک آکھنا میں تینوں تکڑو نہیں رہنا۔ ہائے۔ تے دو آکھنا میں تینوں ملنو نہیں رہنا۔ اے ہن بنی گیا ماحول، اے ہن بنے۔ اے مشاعرہ سننے نہیں چاہتا۔ آہا۔ ہن تانوں سنے۔ میں بسم اللہ کراں استاد جی۔ سدھل کیڑا؟ او ہو ہو۔ او آکھدا میں تکڑو نہیں رہنا، تے او آکھدا میں دسیمنو نہیں رہنا۔ واہ، واہ، واہ۔ اوانا کی کڑ تکے نہ آئے۔ آکھنا، او جیڑا آکھنا میں نہیں رہنا، کہ میں ہک دن تیریاں سوچاں نوں لگا چاڑھ کے پھانسی دیساں۔ ہوئے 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 ہوئے، لگا چاڑھ کے پھانسی دے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ خدا گواہ ہے، چس کرائی آؤندے۔ آخری لائن بھائی سننی اس دی، کیویں تکے نا۔ اچھا۔ پیر صاحب، کافی شعر تہاڈے ناں دوہڑے کر گئے۔ مانی شاہ جی۔ اس لیے میں دوہڑا تہاڈے ناں پڑھنا۔ اوئے ہوئے۔ اس لیے چس ہور آ ونجے۔ ہاں۔ واہ، واہ۔ میں ہک دن تیریاں سوچاں نوں۔ بسم اللہ۔ او لگا چاڑھ کے پھانسی ویساں۔ او تیرے اس انکار تے نفرت دی کر ختم اداسی ویساں۔ بابا۔ کر ختم اداسی ویساں۔ اور تینوں حسرت نت دیداراں دی۔ اینڈ تے پتہ لگسی۔ تینوں حسرت نت دیداراں دی دے مار سیاسی ویساں۔ او جیڑھی جا تے توں بندہ افسر لگسیں، میں لگ چپڑاسی ویساں۔ اوئے ہوئے، میں لگ چپڑاسی ویساں۔ اس توں اتے جوڑ وار سجناں دی خدمت ساتھ ہوندی نہیں۔ تاڑی تساں چا سناؤ، خدا دا ناں لے کے چپڑاسی تسی لگ گئے۔ تاڑی مارو زوردار۔ سجناں پچھے بڑے کم کرنے پوندے۔ واہ استاد واہ، واہ استاد واہ۔ مہربانی حضور، تہاڈیاں محبتاں جی۔ ساڈا بڑے دوروں آیا، سفر پورا ہو گیا۔ ایہہ تھکاوٹ ہوندی ہے شعراں دی، جیڑھی عوام اچھا سنے۔ سارے شعراں سوہنے پیر دے ناں بڑے سوہنے دوہڑے پڑھے۔ میں آپ پیر پرست بندہ بڑا وڈا۔ بسم اللہ، پیر سید مانی شاہ جی۔ پیر سید مانی صاحب، اگر میں ہک عرض کرن چاہ تاں رنجگی تاں کوئی نہیں نا؟ بسم اللہ، بسم اللہ، میرا مرشد سوہنا۔ تانوں۔ جی۔ تے انہاں اگے عرض ہے۔ بسم اللہ۔ کہ ننگے پیر میں پیرا ٹر کے آیا، میڈے ٹرے منظور قدم کر دے۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ، واہ۔ ننگے پیر میں پیرا ٹر کے آیا، میرے ٹرے منظور قدم کر دے۔ او سکھ موڑ دے میری زندگی دے، حسرت دے درد ختم کر دے۔ ہوئے، ہوئے، ہوئے۔ اور دانو تیرے پیر گھٹیساں تا زندگی۔ بسم اللہ۔ میڈا ہک لجپالا کم کر دے۔ ہاں، ہاں۔ او میرا، او رٹھا ہویا یار منی جاوے، کوئی ایہی چیز تاں دم دم کر دے۔ زوردار تاڑی ہونی چاہیے جی۔ کیا بات ہے جناب، پیر سید مانی شاہ صاحب فخر مینگل زندہ باد۔ اویس صاحب، مصر صاحب، حال سعودیہ، جایا صاحب، ڈار صاحب، اشارہ پچھے تے دوہڑا کاتے۔ ہائے، ہائے، سٹائل ہے جی۔ جیندے بہن دے کان محبتاں دی منجی حسرت اݨدے پیاں۔ ہائے۔ منجی حسرت اُݨدے پئے آں۔ توجہ۔ او منجی حسرت اُݨدے پئے آں۔ او ادھی نیت دے شوہ چوں نفرت دے اجے ککرے پُݨدے پئے آں۔ واہ واہ۔ اور جھایا صاحب، استاد نہ دتی اے حوصلے دی۔ صدقے۔ گلاں جگ دیاں سُݨدے پئے آں۔ او اس دل میرا ٹوٹ انج کیتا اے، اجے ٹوٹے چُݨدے چُݨدے پئے آں۔ واہ جی واہ۔ بھائی جان، طبیعت خوش ہوئی اے، جڑ کے تاڑی سُݨاؤ نی۔ ہائے دلاور بھرا، اس توں اُتے ہن کی ہوندا؟ بابے یاد بھٹی والی گل اے، ہوندے لفظ ہن ڈانگاں تے ہوندیاں کوئی نہیں۔ ملک مزمل کھنڈا صاحب، انہاں دی نذر شعر تے وت ڈبہ پیک آ گیا۔ اوہو۔ فیر اپلائیڈ فار۔ جے میں کوڑ ماراں نا دوہڑے اچ، توقع برائے نہیں، جے سچ آکھاں تاں وت ہنگارے وجنے چاہیدے۔ ہاں، سن 2022۔ جھایا صاحب، گندی سوچ سوچیندا اے ہر ویلے جیہڑا آپ جہان دا گند ہووے۔ ہوئے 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 ہوئے۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ صدقے، کیا بات ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے، تاڑی سُݨاؤ زوردار۔ اوئے ہوئے ہوئے۔ کیا بات ہے۔ ملک مزمل، انہاں نذر شعر کہ گندی سوچ سوچیندا اے ہر ویلے، جیہڑا آپ جہان دا گند ہووے۔ واہ واہ۔ کدی انہاں دے نال نہ جھگڑے کریے، بندہ جیہڑا امن پسند ہووے۔ ہائے ہائے ہائے۔ ہائے، کوئی نہیں، آخری لائن تے تھیونی۔ اوئے ہوئے ہوئے۔ اور گندی سوچ سوچیندا اے ہر ویلے، جیہڑا آپ جہان دا گند ہووے، کدی اس دے نال نہ جھگڑے کریے، بندہ جیہڑا امن پسند ہووے۔ واہ واہ۔ اوئے روانا، اجے کوئی کہیں دا اگر مخالف ہووے، اوہدی حسرت سوچ بلند ہووے۔ او بے غیرت سجن توں بہتر ہے کوئی دشمن غیرت مند ہووے۔ ہوئے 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 ہوئے۔ کوئی دشمن غیرت مند ہووے۔ زوردار تاڑیاں سُݨاؤ نی۔ اللہ تعالیٰ جناب دی حیاتی کرن۔ استاد ملک اختر اقبال حسرت صاحب جی ہو۔ اوئے ہوئے ہوئے۔ او شہرے دا رنگ بن گئی۔ ضیاء اللہ بھٹیاں، آف میانوالی، انہاں دی نذر شعر کہ توں ہائے۔ یار وپاری نفرت۔ ہائے۔ جگ سوہنی۔ توں یار وپاری نفعیاں دا، تیں اجے تائیں گھاٹے نہیں ویکھے، تیں اجے تائیں گھاٹے نہیں ویکھے۔ او تیں کہیں دیاں کچیاں کوٹھیاں توں ڈھاندے یار لیاٹے نہیں ویکھے۔ اور توں شوقی حسرت رونقاں دا، تیں خوف سناٹے نہیں ویکھے۔ او توں چاہندا ایں ڈھیریاں بخت دیاں، تیں پنے ہوئے آٹے نہیں ویکھے۔ ہائے، ہائے، ہائے۔ تیں پنے ہوئے آٹے نہیں ویکھے۔ واہ، واہ۔ میڈا لڈا عزیز۔ کریے جنگاں تے او لڈونا۔ جی۔ سنگت دے بارڈر تے آغاز نہ کریے جنگاں۔ اچھا جی، او اصل تاں جی میرے نکے عزیز عابد دا دوہڑا، لیکن چلو میں اس جنگ والے تے اُتے فائرنگ والا سُݨا۔ ہائے۔ ہاں بھائیا، ٹینک لائیے تے بمب سٹیے تے پراں سرے ہی مکائیے۔ بھائی کیوں جی فیضان بھائی، I love you. Rustam جھایا، طلال ڈار، سیفی صاحب۔ ساجد صاحب، جھایا صاحب، میں دوہڑا سُݨاوݨا۔ ڈبہ پیک تے دوئی لائن جیہڑی انصاف تساں کرنا۔ او ہو ہو۔ میں کتنی اوکھی تھی کہ جازی گوندل لکھی ہوسی۔ گوندل صاحب، توجہ جی۔ سُݨائے کہ تھکے پیاں پیدل ٹر ٹر کے، میرے زخمی پیر نہ ٹورو ہا۔ ہائے ہائے۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ تھکے پیاں پیدل ٹر ٹر کے، میرے زخمی پیر نہ ٹورو ہا۔ جھایا صاحب، تیرے کول۔ او میتھوں کھس کے کھنڈی حوصلے دی، انج ٹیک بغیر نہ ٹورو ہا۔ اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے ہوئے۔ واہ واہ۔ کمال ہے، کمال ہے جی، او صدقے۔ کہ تھکے پئے جازی صاحب پیدل ٹر ٹر کے، مینوں میرے زخمی پیر نہ ٹورو ہا۔ او میتھوں کھس کے کھنڈی حوصلے دی ایں ٹیک بغیر نہ ٹورو ہا۔ اور غربت دے حسرت جرم بݨا کے بے مقصد ویر نہ ٹورو ہا۔ او میرے جیندیاں جاݨ کے ماٹھیاں نال ہس ہس کے غیر نہ ٹورو ہا۔ ہائے، تاڑی جیہڑا نہ مارے سہ گیا، زوردار تاڑیاں یار۔ واہ استاد جی واہ، کمال ہے، زندہ باد۔ چیف آف جنڈ، ہک شعر انہاں دی نذر تے میں اینڈ لائیں وی وینا پیاں جی۔ بڑی محبتاں تہاڈیاں، بہت اچھا تساں سنا۔ دو سنگی، الجاس صاحب، میں حقیقت نے ایہہ شو بازی نہیں کیتی۔ میں سٹیج تے پیا آکھدا کہ پورے پاکستان دے کونے تائیں، کراچی تائیں مشاعرے پڑھ آیا، لیکن جس جگہ تے وی گیا، اکثر ایہہ ویکھا کہ جیہڑا وی شہر دا وڈیرا، او 5 منٹ آیا تے لگ گیا جی۔ ایہہ بڑے گھٹ لوک لبھدے ہن۔ ہک اساں اپنے علاقے ملک آصف مزمل ویکھا، اج دوآ ایہہ بندے میں ویکھدا۔ تاڑیاں مارو زوردار، چیئرمین صاحب واسطے اور الیاس بھائی، زوردار تاڑیاں مارو جی۔ ماشاءاللہ جناب دی آمد دے شکر گزار ہاں جی، قیمتی ٹائم دے شکر گزار ہاں۔ اور منیب آف جنڈ، میرے لوڈو جیہے عزیز، انہاں دی نذر ہک دوہڑا۔ دو بندے، ہک امیر تے ہک غریب، دوہائیں دی سنگت ہوندی ہے۔ امیر اکثر رس پوے، سارے امیر ہک جیہے نہیں ہوندے۔ ایہہ ذہن وچ رکھائے، کئی ایسے وی ہوندے ہن جیہڑے علاقے دا سردار تے چھت ہوندے ہن۔ تے اکثر ویکھنے چ آیا با امیر تھوڑے تھوڑے فرق وی رکھ لیندے۔ اس غریب تے امیر دی یاری، کاوش، مہربانی۔ او نت رسے امیر بندہ تے غریب منا لوے، روز ونج کے منت کرے۔ ہک دیہاڑے اس دے کو دل وچ خیال آ گیا، با یار میں وی رساں تاں سہی، کدائیں میڈا لگدا ہے کہ نہیں۔ پیر جی سنایا دوہڑا۔ او کدائیں غلطی کر بیٹھا، گناہ نہ کوئی عذر بنا کے رس پیا۔ او امیر اس مناون شناون کوئی نہ آیا۔ گزر گیا ہفتہ کھنڈ، ہور کہیں لگدے پچھس، بڑا پریشان ہے، اوئے اج کل گپ شپ نہیں لینا، کے وی اس ورد بھئی تن ورتی سنینا تے آکھدا کے پیا کہ مہربانی جی، کہ انجے شوق اچیرے سنگتاں دے میرے ذہن تے آ کے بہہ گئے۔ ہاں، ہاں۔ واہ، واہ۔ مہربانی، سدھ دڑا لیا کہ انجے شوق اچیریاں سنگتاں دے او میرے ذہن تے آ کے بہہ گئے۔ او اسی سنگت دے حسرت عرشاں توں منہ بھار زمین تے ڈھہہ گئے۔ اور ملک صاحب توجہ، اور میں سمجھیا سجن مناون آسن۔ میں سمجھیا سجن مناون آسن۔ اسی خواب تکیندے رہ گئے۔ او جداں رسن غریب تاں ہر کوئی آہدا چلو شکر ہے مگروں لہہ گئے۔ ہائے، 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 ہائے۔ طبیعت اگر خوش ہے تو ایک دفعہ زوردار تاڑیاں۔ 5 لاکھ پنج تنی، 1.25 لاکھ نعرۂ حیدری۔ جیو استاد جی، جیو۔ ذرا چھور چھار وی بیٹھے، لیکن میں کان دوہڑا پڑھنا چاہاں۔ جی ہاں، جی ہاں، جی۔ انہاں ینگ لڑکے کان دوہڑا۔ کہ گلاں پڑ وچ بہہ کے کیتیاں کر۔ او گلاں پڑ وچ بہہ کے کیتیاں کر، توں تاں چلھی دا ہک سردار ایں۔ ہائے ہائے۔ توں تاں چلھی دا۔ اس جنے میں ساری رات تک آئے ہسا نہیں بندہ، ہن ہسا۔ ایک بار اس کان تاڑی مارو یار۔ زوردار تاڑیاں جی۔ واہ واہ، واہ واہ، جی استاد جی، جی۔ کہ گلاں پڑ وچ بہہ کے کیتیاں کر، او توں تاں چلھی دا ہک سردار ایں۔ او جیہڑا کہیں دے حسرت کم نہیں آندا، توں او ناقص ہتھیار ایں۔ اور ملک صاحب، ستھاں جدن وی بڑیاں پک ہو ویسن، جیڈا توں گامن سچیار ایں۔ دانو، متھا مار نہ نال پہاڑاں دے، توں تاں چیچی۔ ہائے، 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 ہائے۔ توں تاں چیچی انگل دی مار ایں۔ طبیعت اگر خوش ہے تو ایک دفعہ زوردار تاڑیاں جی۔ استاد جی مقرر کرے جی ایہہ دوہڑا۔ ملک مبشر اعوان عرف بشری بدھڑ اعوان آف بدھڑ، انہاں نذر دوہڑا دوبارہ۔ کہ گلاں پڑ وچ بہہ کے کیتیاں۔ ہائے ہائے، ہائے ہائے۔ او توں تاں چلھی دا ہک سردار ایں۔ او جیہڑا کہیں دے حسرت کم نہیں آندا، توں او ناقص ہتھیار ایں۔ اور ستھاں جدن وی بنیاں پک ہو ویسن۔ او جیہڑا توں گامن سچیار ایں۔ او متھا مار نہ نال پہاڑاں دے، توں تاں چیچی انگل دی۔ ہائے ہائے، ہائے ہائے، کیا بات ہے استاد جی، زندہ باد جی۔ جاوید مولی والا، توں ستا پیا، ہن تیڈی نذر ہک دوہڑا سپیشل، کیونکہ میں آخری آخری دوہڑے میرے پہ وینا۔ میں جاگدا بیٹھا تاں نظر کون آندا۔ اچھا جی، کہ ہووے سجن تے اوئے کر چھوڑ۔ واہ کاوش، واہ۔ کاوش کان تاڑی مار۔ کاوش صاحب واسطے ہک دفعہ زوردار تاڑیاں جی۔ کیا بات ہے، زندہ باد جی۔ یار، شعر وت چیشم جی کرے نیں جنہاں کوئی لذت وی ہووے۔ مسے